ذکر اذکار دا ثواب، درود سلام دا ثواب، نعت خوانی دا ثواب، محفل اجتماع دے وچ جو مدح سرائی تھی ہے یا اللہ مل جملہ کرام دا ثواب، دعام و خیرات دا ثواب، تحفہ ہدیہ نبی رحمت نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے وسیلہ جلیلہ دے نال تمام انبیاء علیہ السلام سرکار دی اہل بیت اطہار ازواج مطہرات بنات مکرمات اصحابہ کرام سیدنا امیر المومنین ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، سیدنا عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ، سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ، سیدنا علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریم، حسنین کریمین طیبین طاہرین جمیع شہداء دشت کربلا، تابعین تبع تابعین صالحین کاملین عارفین واصلین، جمیع اولیاء اللہ مومنین و مومنات، بالخصوص پیارے محبوب دے وسیلہ جلیلہ نال خواجہ خواجگان سفیر مصطفیٰ نائب رسول حضرت سیدنا محمد آمین یا اللہ نبی سونے دا صدقہ مرشد شاہ سلیمان پیر پٹھان دا صدقہ سب کی حاضری قبول حضور خواجہ خواجگان دا صدقہ تمام حاضرین جماعت دے جو نیک دلی مقاصد ہیں قبلہ شاہ صاحب دے نیک حاجات پورے، تمام حاضرین دے نیک حاجات پورے، پریشانیاں دور فرما، میرے بیویاں بھیڑی مہری ٹر کے آیاں بیٹھے انہاں دے نیک حاجات پورے، قوال صاحبان دے آواز کلام دے وچ برکت پا، یا اللہ جو نعت خان تیرے محبوب دے ثنا خان بیٹھے انہاں دی خیر، سب دی خیر، سب دا بھلا، کل دی خیر، کل دی گنہگار ہیں، بدکار ہیں، ڈوبے ہوئے ذلت میں ہیں، جو کچھ بھی ہے میرے مولا تیرے محبوب کی امت میں ہے، الہی آسان کنی مشکلات طفیل محمد علیہ السلام، صدقہ پنجتن پاک دا پنج دے اجتماع کو کامیاب فرما، صدقہ پیر پٹھان دا کرم فرما، اللہم صلی اللہ اللہ